علی نفسہ الرحمہ. اے میرے پاک پیغمبر جدوں اے توحید منن والے انہاں وچوں کوئی اکا دکا آ جاوے تیری خدمت وچ گھروں چل پویں تے کوئی پوچھے کتھے جا رہے ہو اے کہن سا محمد رسول اللہ دی صحبت وچ جا رہے ہیں تے ہیں کون یؤمنون بآیاتنا میریاں توحید والیاں آیاتاں نو من کے موحد لوگ بھاویں کو وڈیرے تے بھاویں چھٹیرے بھاویں نویں تے بھاویں پرانے جے کوئی آ ونجے تیرے پاس میرے پیغمبر تے سن لے او گھروں ٹردے نے تیرے کول آن واسطے اتوں عرشاں تو میں سلام بھیجنا تیرے کول پہنچان واسطے. یہ کوئی تیرے پاس نہ وچوں آ جاوے تے قانون بیٹھے ہوئے نو اٹھیا ہویا کہ السلام علیکم ٹردا ہویا کھڑے نو آکھے السلام علیکم اتو آون والا بیٹھے نو آکھے السلام علیکم. اس واسطے جدوں اے آ جان تو بیٹھا میں اپنی جلوت گاہ دے اندر اے آندیاں سار اپنے ہوٹھاں نو جوڑن لگے تولن لگن کہ اسی آکھے السلام علیکہ یا رسول اللہ یا نبی اللہ. میں تینوں مت پیا دینا میرا پیغمبر انہاں نو آکھن نہ دتا کر السلام علیکم. او قانون عام قانون ہے تے تیرے موحدہ ساتھیاں واسطے میں خاص قانون بنایا ہے. جدوں گھروں چل کے تیرے کول آن لگن انہاں دے سلام آکھن تو پہلے کل سلام انہاں دے سلام علیکم آکھن کولو پہلے تو آپ میں اللہ دے سلام انہاں نو پہنچا دیتے کر کہ انہاں نو آکھیا کر سلام علیکم کتب ربکم. سلام تے تنوین التنوین للتعظیم تعظیم تے عظمت دے عزت دے سلام ہوندے تنوین تعظیم والی ہے جتھے تعظیم ہوے اوتھے عزت دا مقام ہوندا ہے. اللہ کریم فرماندے جدوں موحد تیرے کول آ جان تو آکھیا کرو مارکا تانوں عزت دے سلام اللہ پاک پہنچا رہا تے ہور کیا کہ کتب ربکم علی نفسہ الرحمہ. نال اے پیغام بھی میرا پہنچا دیں میرا پیغمبر انہاں نو آکھیں او لوگو او میرے ساتھیو او میرے پروانیو دیوانیو او میرے صحابیو چاہے کوئی اچا تے بھاویں جھکا ہوے بھاویں کپڑیاں والا تے بھاویں گلوں تے پیروں ننگا ہوے انہاں نو آکھ دے مار کا گھبران دی ضرورت نہیں. کتب ربکم علی نفسہ الرحمہ. اللہ فرماندا پیا میرے سلام ہی دے موحداں نو توحید والیاں نو تے نال اے بھی آکھ دے مارکا اساں تانوں اجڑن نہیں دیندے تانوں اساں رحمت ہوندی ہے اجڑیاں دے وسان واسطے. اللہ دا پیغمبر فرماندا ہے رب پاک فرما رہا ہے اپنی غریبی دا خطرہ نہ کریو اپنی لاوارث دا خطرہ نہ کریو اپنے اصالت دا خطرہ نہ کریو. اللہ فرما رہا ہے تسی وسدے ہی رہو گے تانوں اجڑن میں نہیں دیاں گا. موحد کدے اجڑدا تے جڑا اجڑ جاوے کدے موحد ہاں. جے تو دن قیامت دے عزت لینی ہے جی او سوچ کرنا ہے تو قیامت والوں سوال آندا ہے جواب ملدا ہے قرآن پاک ویکھ اے دنیا دے کاغذاں وچ جیڑا بندہ عزت نال بن گیا ہے دن قیامت دے او بھی اتھے وہی عزت والا ہونا ہے تے جیڑا اتھے ذلیل ہو گیا ہے اتھے کدے اس نو عزت نہیں مل سکتی. اس دنیا چ جے عزت دا ترا بندا ہے عزت دا راج بندا ہے عزت دا مقام بندا ہے عزت دا منصب بندا ہے عزت دا مرکز بندا ہے عزت دا تقدس بندا ہے عزت دا جلال بندا ہے عزت دا جمال بندا ہے عزت دا نکھار بندا ہے عزت دی للکار بندا ہے عزت دی یلغار بندا ہے عزت دا پیار بندا ہے عزت دا قرار بندا ہے تو او بندا جے دے دل وچ اللہ دی توحید موجود ہو. جڑا توحید تو خالی ہے وہ تے شیطان دی ٹٹی گاہ ہے. جڑا توحید تو خالی ہے اللہ دی لعنت دا مرکز ہے.
جڑا توحید تو خالی ہے وہ کدے عزت دے باغ بہار نہیں ویکھ سکدا، حتیٰ کہ اللہ پاک دن قیامت دے ناشرہ یوم القیامت آما، اکھاں کولو اندھا کر کے اللہ کریم نے اٹھانا ہے، اکھاں کولو اتوں بڑا جسم دیل ڈولے کدو کامت مگر جدو اٹھیا تے اکھاں بالکل کھتل طرح خالی، اس نے سڈ مار کے آخنا ہے رب کی شاید رب آخدا ہے پر سمجھدا نہیں کہ رب ہوندا کون ہے، اس نے کہندا رب او میری بدھی چھٹی دا مالک، رب او دکھ سکھ دا ذمہ وار، رب او اجڑیاں دے وسان دا ٹھیکیدار، اے رب اس ویلے چس دیندا ہے جے پوچھ صاحب کہف والیاں کولو جدوں اجڑن لگے تے انہاں نے رستے چ کی آکھیا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا، پوچھ حضرت یونس علیہ السلام کولو، پوچھ ایوب علیہ السلام کولو جڑا کہندا رب انی مسن یضر وانت ارحم الراحمین، پوچھ آدم علیہ السلام کولو جڑا کہندا ہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، جسن دی اس لئے رب آکھن دی حضرت شیخ القرآن کی طرز لگائیں، لکھی ہو یا کسی بڑے شرارتی آدمی ہے خط دستا پیا ہے بھائی نت نت شیخ القرآن نہیں ماما جن دی، شیخ القرآن وہی سی جڑا گزر گیا، ہوں تو شیخ القرآن کسی دوے نو آخنا یہ بھی ایک نقل ہے، تے نقل دا نام ڈالڈا ہوتا ہے، تے ڈالڈا بھاویں سالم پیپا ہی بار دیو نا کنی وچ تے ہانڈی وچ چا سکائی نہیں آتی، ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا، جس وقت انہوں نے سوچیا کہ اساں اپنے رب نو سج مارنا ہے، اللہ دا لفظ نہیں آکھیا، خالق دا نہیں آکھیا، مالک دا نہیں آکھیا، رازق دا نہیں آکھیا، کہ بلندے پین ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا، جدو جدو بھی کوئی دھکے تے کوئی جھپیڑے لگ دے آئے ہیں اس ویلے جے کسی نے سڈیا تھا اسی انداز میں سڈیا ربنا ربنا ربنا، اس واسطے کہ سمجھ دے سن رب آکھن دے نال ساری توحید دیاں تاریاں وچ جمع ہو جاندیاں تے رب وہ ہوندا جندے ہتھ وچ عزت ہوندی ہے، تے جدو ربوبیت وچ شریک نہ کیتا جاوے اللہ پاک اس بندے نو عزت ضرور دیندا ہے جڑا دنیا وچ ذلیل ہو گیا ہے، دن قیامت دے کدے عزت دی چادر نہیں پا سکتا، مردہ مر جا کدے توحید چھڈی، چٹی ٹوپی والے دے مار کے چھوٹ سرے سوندا پیا چھوٹی چھوٹی داڑی والا چھوٹی داڑی جو ٹکر نال کیڑیاں نہیں چبڑیاں پہ اللہ دا بندہ آیا اتنے بخشین واسطے مینو چڑھا پیا سو کے، تیرے آن دا فائدہ کی یار، میں تیرے اتنے گرم ہویا بیٹھا کسی وقت نہ تے تیری اکھاں تھلے نے یاری تے وہی چھولیاں دا وڈ ہویا، توجہ ہے؟ وہ ناراض تو نہیں پہ ہوندے ہو، تھکے تو نہیں بیٹھے؟ اچھا چلو چند منٹ ہور لگا لاؤ، سب عزتاں دے مقام ملن گے تے ایتھے اگاں نویں سروں عزت تے ذلت دا قانون نہیں بننا، اتھے ہی بن گیا
اتھے عزتاں لائے کے جا اگا کمال یہ ہے کہ جڑی چیزاں تو نہیں منگنیاں وہ بھی تینوں ملنیاں تے جے اتھوں بے عزتی کرا کے گیا ہے شرک دی لاک مار مار کے غیر اللہ دے دروازے لک لک کے قبراں چٹ چٹ کے جبھاں گسا کے گیا ہے غیر اللہ دے نام دیاں کڑائیاں کھا کے گیا ہے فرقہ وارانہ تقریر نہیں کرنی قبراں پوج پوج کے گیا ہے کھوتیاں تے گھوڑیاں نو چمڑیاں نو سارے نو پوج پوج کے تیرا منہ بھی چبا ہو گیا ہے تیری شکل ہی بندے آلی پھٹ گئی ہے پھٹ گئی ہے یہ جو کے گیا ہے یہ خدا دی توحید نال دشمن ہے او ملا او پیر او شیخ او سید او قریشی او خان پھر اگا خنزیر نالو بھی زیادہ ذلیل ہو کے اللہ دے دربار جائے گا یہ عزت دے برکے پانے نہیں تے ساری دنیا ایک پاسے ہو جائے سب کو چھڈ دے مگر اللہ دی توحید نال دشمنی پیدا نہ کر کوئی سمجھ آتی پی اگے ہو رہا سی میں تھوڑا جا انشاءاللہ تھوڑا جا آپریشن کرنا ہے اللہ فرقہ واریت تو بچائے اتحاد دی دعوت دینی ہے نا ہاں جیڑا ٹیکا پھب گیا انشاءاللہ وہ پٹیندا کسی دے پیو تو ہی نہیں دینے قیامت تھوڑی اللہ اللہ ساری عزتاں دے مقام یا میرا اللہ او ذرا تھوڑی جی وضاحت بھی کر کہ او توحید کی ہو جئی تیری او من دے ہیں جنہ دی دنیا چ عزت ہوندی ہاں وعدہ کرو دنیا چ اساں توحید مننی بھی ہے تے پھیلاونی بھی وعدہ ہے جی شاباش ہاتھ کھڑا کرو جنہاں دا وعدہ ہے اللہ شمع خلیل پھر سے شمع خلیل پھر سے درخشاں کریں گے ہم درخشاں کریں گے ہم شمع خلیل پھر سے درخشاں کریں گے ہم درخشاں کریں گے ہم آتش قدع شرک کو گلستاں کریں گے ہم گلستاں کریں گے ہم یارو اٹھا کے دوش پہ توحید کا علم یارو اٹھا کے دوش پہ توحید کا علم ہر درد کائنات کا درما کریں گے ہم ہر درد کائنات کا درما کریں گے ہم کب تک درے خضر پر کریں گے سجدہ ریزیاں کب تک درے خضر پر کہ توڑی بڑیاں دیاں چوکٹاں تے ڈگدا رہے گا او کملیاں انہاں چوکٹاں وچ ذلت یا قیمتی متھا ہے تیرا اے جھکا تے اس دے اگے جیڑا تیرے متھے دیاں قیمتاں نو رنگ لا دے کب تک درے خضر پر کریں گے سجدہ ریزیاں کشتی کو ہم خود ہی تلاش چشمہ حیواں کریں گے ہم آپ غوطے لگاؤ کرنا ہے کار بحر کا اندازہ ڈوب کر کشتی کو خود حوالے طوفان کریں گے ہم اپنی کشتی نو طوفان دے سامنے کر دیاں گے انہوں آکھاں گے او ہنیرا او کنگور گھٹا ساری کشتی نو لوڑ کے رائے جا ضرور ہوتا لگانا ہے سمندر توحید کے اندر دیکھنا ہے کہ نہ ڈوبا پانی مرنے تو مر جائے تو مریوں کے ان پیچھے کی یاد مر جائے چلیے جی دیکھو یہ تو کبڈی کا کھیل ہے وعدہ کرو بھائیو یہ لڑکے پوری جینے رہاں گے اللہ کی توحید کے خلاف کرے برداشت توحید کا ماننا ہے کہ تو ہونا آپ کو جب توحید آ گئی کہ ساری مخلوق ایک ہو جائے گی پھر ہماری جب کبھی نہیں رہے کبھی
حضرت ابراہیم علیہ السلام نے انہوں نے باپ کو انہوں نے قبیلے لے آیا تیری سے ساری آپس میں سنو نہیں ہو سکتی پھر کے بڑا سکے گی اچھا پھر کے گھبرا ہے پر ایک طریقہ دس جو تیرا ساڈا ایک پھر کا کی بات کر رہا ہے حضرت نے فرمایا بڑا بیننا وبینکم العداوۃ والبغضاء میرا فرقہ میرے مرنے سے طوفان نہیں آنا تھوڑے مرنے سے میں نہیں آنا میرے پڑھنے سے طوفان نہیں آنا تھوڑے پڑھنے سے میں نہیں آنا تھوڑیاں قربانیاں میرا حصہ کوئی نہ تھوڑے کچھ میں نہیں کھانے دوں دی میرے کچھ طوفان نہیں کھانے کر دینا اتنا میرا جوڑ کوئی نہ کہ آنکھوں سے پھر کے ختم کر دیتے جانا میں دیتا ہوں تؤمنوا باللہ وحدہ ختم کرانے ہیں تو ایک توحید نو من لو تاکہ پھر کا واریت ختم ہو جائے وہ بھی پھر سے کبھی ختم نہیں ہوں گے ہمیں اپنے آپ کا نام کو رکھوا لو ہمیں اصلاح پارٹی رکھا لو ہمیں بہن کے پارٹی رکھا لو ہمیں اردو سوسائٹی رکھا لو کبھی بھی پھر کے ختم نہیں ہوتے دنیا میں تو یہ ہونے چاہتا تؤمنوا باللہ وحدہ روح نیاز بھولو روح نیاز بھولو پھر ماں کے ساتھ ساتھ پیدا جلال ہے کرو اس ماں کریں گے ہم پیدا جلال ہے درو اس ماں کریں گے ہم لرزاں جہاں شاہ پر جبریل کے قدم سدرۃ المنتہا تے گیا تے اتھے کمبن لگ گیا نوری فرشتہ مگر جتیاں پاون والا او بشر اتاں ٹر گیا تے نوری کمبدا پیا شاہ پر لرزاں جہاں شاہ پر جبریل کے قدم سدرا کی اس نہا تک اشاعت کریں گے ہم سدرا کی اس فضا تک اشاعت کریں گے ہم حتیٰ تؤمنوا باللہ وحدہ اللہ وعدہ ہو گیا اللہ دی حکمت ہے جے بندہ توحید وچ آوے تے خدا دی حکمت ہے او تھوڑی مردہ نہیں جے تھوڑی گناہ سارے اللہ پاک معاف نہ کر دے توحید دی برکت نال عمل کرن دی توفیق نصیب ہو جاندی کوئی تاریخ دا ایک فرق نہیں دسدا کہ ہووے موحد آدمی تے او گناہ لائے کے قبر وچ وڑ گئے ہووے انج کدے نہیں ہو سکدا سچی توحید دی برکت ہے کہ عزت ہے کیونکہ گناہ نال بے عزتی ہوندی ہے گناہ نال بندے دا ستیا ناس ہوندا ہے گناہ نال بندہ بردود بندا ہے توحید دی برکت ایسی ہے کہ بندے دے اوتے اللہ گناہ دا بوجھ نہیں رہن دیندا او تھوڑی موت نہیں دیندا جے تھوڑی نیک عمل کرن دی توفیق نہ عطا کر دے وعدہ ہو گیا پڑھا شیر اگے توحید نال نبھا ہو سی کہ نہیں آئے اچھا جی پھر تو امتحان لواں گا تو پھر سناواں گا شیر ہوں ایک دو بسرے اور سن لو ساریا عزتاں دے دربار قربان کیتے جا سکتے دربار الہی تو اللہ دا پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے دربار وچ بھی جی عزت ہوندی ہے تے توحید والی محمد پاک دا امتی بھی اوہی بننا ہے جس دے دل وچ دنیا وچ محمد پاک دا توحید منن والے ساتھی دی اتنی عزت ہے اللہ اپنا قانون پیچھا ہٹا لیندا ہے مگر موحد دی بے عزتی برداشت نہیں مثال ایک دو سنا چھڈا صحابی آیا ایک توحید منن والا محمد پاک دیاں جتیاں مقدساں وچ رہن والا او آ کے کہندا یا رسول اللہ جی بڑا کام خراب ہوا ہے نبی کریم فرمایا کیوں سونا آخے جی ماہ رمضان دا روزہ سی
تے میاں بیوی اسی اندر ایویں بیٹھے ہی ہاں تے بس روزہ نہ میرا رہا تے نہ ہو گیا. نبی پاک فرمایا کرمالا تینوں پتہ کوئی نہیں سی وہ ماہ رمضان ہے. اچھا جی یہ پتہ ہوندا تے میں یاد ہی نہیں رہا. ہوں میرے اتنے کی چتی ہے کی سزا ہے. اللہ دے رسول فرمایا بھائی یا تے تو ایک لونڈا غلام خرید کر کے تے آزاد کر دے یا 60 مسکین نو کھانا کھلا تے یا 2 مہینے لاگو لاگ روزے رکھ لے. تو کہنے لگا جی میرے گھر ایک ڈنگ وچ روٹی پکدی ہے تے 7 ڈنگ بھوکے تے میں یہ لونڈے کتھوں خرید کراں تے 60 مسکین نو کھانا تے تسی 2 مہینے فرماندے ہو. اگلا 1 مہینہ جڑا سنت نال نبھائی کلام مینوں پتہ ہے 2 مہینے کتنے نبھا سکنے. نبی علیہ الصلوۃ والسلام فرمایا پھر اللہ نو آکھ میرے کول شریعت بدلن دا قانون لست احلل حراما ولست احرم حلالا. میں او نبی نہیں کہ اللہ نے حلالا نو حرام کرن دی طاقت ہوے تے حراما نو حلال کرن دی. بدھی چھٹی میری بھی او دے ہاتھ وچ. میں اُنجے مجبور ہاں جویں تسی مجبور ہو. سونا رو تے بھاویں ہس میرے کول سوا اس قانون عرشی دے ہور بھائی دوے نال لے کے ہوں دسکارے فرنا تینوں پتہ کوئی نہیں سی بھائی ماہ رمضان نہ اندر وڑے آ تے لذت لوے آ. وہ بیچارہ روے ہاں جدو کوئی ادنا جہا غلام ہی محمد الرسول اللہ دا دکھی ہو جاندہ سی اللہ دی ذات واحد شاہد ہے اتنا او دے چہرے تے غم نہیں سی ہوندا جتنا محمد رسول اللہ دے چہرے. پیر ہوے تے ایو جہا ہوے. اللہ اللہ. مولانا روم نے مثنوی چ لکھیا ہے کہ اللہ یہو جہے پیراں دی ترقی ناس کرے کنہاں دی جڑے مرید کولو آئے. مرید دے بوئے تے ایک ڈھور سی دودھ دیون والا جانور. انہوں پیر آکھن لگا اے مینوں دے دے. ہو سکے چھوٹے چھوٹے میرے بچے نے پیر جی تے او دودھ پیر. انہاں آکھیا تو بچیاں نالوں مینوں گھٹ سمجھنا ہے. او چیخ دے رہ گئے تے او حرام دا ہاں او محمد مصطفیٰ 14 دن دا بھکھا تے دودھ دا ایک پیالہ 70 درویش نو پہلے پلایا تے جڑا وچوں بچ گیا چلو او آپ کھڑے ہو کے محمد رسول اللہ نے. ایتھے تے اج انیر چلے ہویا پیر کھاویں بوے 2 کھوتیاں جنہ کھاندا ہے. پھر کے وارا نہ گل نہیں کرنی 2 کھوتیاں ورگا تے کھاندا رہے گا تے مرید تلے بیٹھے ہون گے جویں نٹاں دی شادی تے کتے نہیں آئے ہوئے ہوندے کچن پے تکدے پے حسن بھائی حرامی ایک ہڈی توڑے ساڈے ول سٹ دے اپنے پیو دا نہیں جے کدے وکھا جاوے نہ ایک ہڈی تے کھا کے پھر ڈکار بھی نہیں لیندا. اعوذ باللہ من الشیطان الرجیم. کمال محمد پاک دا یہ دی نظیر جس دے نال دا نہ اللہ دی دکان وچ ملے نہ اللہ دے جہان وچ ملے. بے مثال شخصیت جیڑا گل گل سنے لا فتح بدر برج حل عطا گوہر انما رسول محترم نبی مکرم شرف مجسم حسن منظم عدل مفخم محمد صلی اللہ علیہ وسلم جدی مثال کائنات نہ پیش کر سکے جدے وجود دے ایک والدہ رونگتا اگر کھڑا ہو جاوے 14 طبق دی کائنات جدی قیمت نہ ادا کر سکے. انہاں دا حال ہوئے کہ اپنے مریداں دا بچے ہویا جھوٹا کھڑے ہو کے پین. مرید تے اگر غم آ جاندہ ہے اتنا مرید نہیں مغموم جتنا محمد الرسول اللہ مغموم. اللہ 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 دے پاک رسول مغموم تے صحابی کہنے بھلیا لوکا تینوں پتہ ہے سی کہ ماہ رمضان تو اندر وڑے ہو کیوں. وہ کہنے لگا یار قد قضى الله علي ما قضى
میرے اتنے بھی اللہ دی قضا انہیں آ گئی ہے جی آ جاندی رہندی تھوڑی دیر دے بعد اللہ دے پاک رسول بڑے مغموم ہیں میں عرض کر رہا سا موحد دی اتنی عزت ہے اللہ دے دربار دے اندر توحید منن والے دی عزت کہ اللہ اپنے عرشاں دے قانون تے واپس لے لیندا ہے پر موحد دی بے عزتی برداشت نہیں کردا اللہ پاک اللہ دے رسول نے جواب دیتا ہے اپنے ساتھی نو لستو حلل حرامن ولستو حرم حلالا یار میں تے اللہ دے حلالاں نو حرام کرن جوگا نہیں اللہ دے حراماں نو حلال نہیں کر سکدا جویں تو محتاج ہوں میں محتاج انما انا قاسم واللہ یوتی ازاو ہے سو میرے تو بخاری شریف اللہ دے پاک رسول فرماندے نے اللہ دیندا ہے تے میں اگے تقسیم کر دینا پر تقسیم کرن وچ بھی میں مالک نہیں میں اوتھے ہی رکھنا جتھے حکم اس دا ہوندا ہے وہ چپ کر کے بیٹھے نے تاں جو ایک ٹوکری چکی ہوئی ہے ایک نوجوان انصاری پتر آندا ہے پیا زمان پورے دے پورے جتنے بیٹھی آئی پبلک انہاں نو چیر کے وچوں تھانی ہوندا تے آ کے نبی پاک دے اگے دھر دتی او ٹوکری وڈی ساری بھری ہوئی ویکھیا تے او کھجوراں تے پنڈ دی بھری ہوئی نبی کریم فرمایا میں نہ آئے نا کدوں پھر نہ آیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کہن لگا یا رسول اللہ میرے ان ابی ارسلنی الیکا میرے باپ تواڈے ال بھیجے ہے پہلی دفعہ کھجوراں نکلیاں فلانے اچے مقام دیاں تے بہت بڑے شان والیاں میرے ابے نے آکھیا جے پہلا ہوا نبی پاک تے دی آل کھاوے اساں پھر جے کچھ بچ گیا تے کھا لواں گے نبی کریم فرمایا اچھا اللہ تہاڈا قبول کرے جا پترا پیچھے مڑ جا ون کے اپنے باپ نو آکھیں محمد پاک پیا دا صلی اللہ علیہ وعلی اہلک اللہ تیرے تے تیری آل تے درود و سلام دے دے اللہ قبول کر لوے جلدی اکھیاں کو اٹھے رو گیا نبی کریم تھوڑا جائیں کیتا صحابہ کرام دیاں اکھاں کھل گئیاں شک نہیں اتوں کوئی رابطہ ہوندا ہے پیا اتاں سر اٹھائے تے فرمایا منکم خالق کتھے گیا بندہ جڑا کہندا سی میں مر گیا تے جیندا وی مر گیا او ڈٹھی بیٹھا سی کھجوراں دا ٹوکرا سینہ ٹھپ کے اٹھیا آنا یا رسول اللہ میں گیا یا رسول اللہ نبی کریم فرماندے لے جا ٹوکرا کھجوراں دا تے مدینے والیاں مسکیناں تے ونڈ چھڈ تے اللہ فرماندا تیرا ساڈا جھگڑا وڑ جے ہو گیا لائے جاتا مدینے دے مسکیناں نو کھلا چھڈ اللہ کریم فرماندا ہے تیرا معاملہ وڑ جے تو کہنے لگا جی من احوج منی من آل المدینہ مسکینہ دی گل آ گئی ہے میرے گھر جہاں مسکین اور کوئی نہیں سارے مدینے نالوں وڈا مسکین میں نبی کریم فرمایا چلو یار لائے جا اپنے بچیاں نو کھلا چھڈ تے اللہ فرماندا ہے کفارے تیرے ادا موحد آدمی دیاں بے عزتیاں اللہ برداشت نہیں کردا او توحید والیا عزت حاصل کرنی ہے تے دنیا دے اندر اللہ دی توحید نو ٹھکراویں نہیں سنے تے اگوں یائی نہ پیا کریں آئی بھائی شائی کر کے ٹال نہ دے اے جناب کہ میرا پیر نہیں مندا میرا ملا نہیں مندا ساریاں نو چھڈ دے مگر ان ڈٹھے یار دی توحید دیاں چادراں اوڑ لائے اگا جہان دیاں عزتاں ساریاں اللہ پاک دے دے گا زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا محض مخلص مسلم دوستو السلام علیکم جائز ہے یارو یا علی یا غوث کا نعرہ کہاں جائز ہے یارو یا علی یا غوث کا نعرہ الہ
الہی المدد نعرہ لگایا تھا لگائیں گے، الہی المدد نعرہ لگایا تھا لگائیں گے۔ نہ ڈرتے ہیں کسی سے ہم، نہ بکتے ہیں نہ جھکتے ہیں، نہ ڈرتے ہیں کسی سے ہم، نہ بکتے ہیں نہ جھکتے